میں برخوردار صاحبزادہ حافظ سمیع الرحمان نو دعوت دیواں گا او میکتے آن اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش فرمان اور انشاءاللہ او دے بعد قاری صاحب دا خطاب ہوئے گا۔ ذرا اپنی بیداری دا ثبوت دیو، نعرہ تکبیر۔ ذرا جا کے بجلی بھی آگئی ہے، موسم بھی اللہ نے ٹھنڈا کر دیتا ہے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ شان مصطفیٰ، مقام مصطفیٰ تشریف لے آندے نے محترم جناب صاحبزادہ سمیع الرحمان ربانی۔ بڑے ہی اختصار دے نال نبی مکرم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان عظمت اور عفت حوالہ دے نال چند اشعار پیش کروں گا۔ شاعر کہندا ہے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ ہے، جنو آمینہ دے لال نال پیار محبت نال کہو سبحان اللہ۔ جے محسوس نہ کرو، مائنڈ نہ کرو تے سجاد چاہ کے کہو سبحان اللہ۔ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ ہے، میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ ہے، سب سوہنیاں تو سونا، سب سوہنیاں تو سونا، حسنین دا نانا ہے، سب سوہنیاں تو سونا، حسنین دا نانا ہے، میرے آقا دیاں صفتاں رب قسم اٹھائیاں نے، وچ قرآن دے آیاں نے، رب قسم اٹھائیاں نے، وچ قرآن دے آیاں نے، چہرہ میرے آقا دا نبی پاک علیہ السلام دے چہرہ پرنوار دی گل کرنا گواں آنا تی چک دے رہن والے آ، جنہوں جنہوں نبی پاک علیہ السلام نال پیارے جملہ میں پڑھاں گا، نبی پاک نال محبت دا ثبوت دے آجے۔ چہرہ میرے آقا دا جی، چہرہ میرے آقا دا جیویں حسن خزانہ ہے، چہرہ میرے آقا دا جیویں حسن خزانہ ہے، سب سوہنیاں تو سونا۔ اور کس نبی دی شان بیان کریں، کس پیغمبر دی عظمت بیان کریں، ذرا غور کرنا۔ اور جد رتبے نہ کوئی تولے، جد رتبے نہ کوئی تولے، اویوں دی کیڑاری سے کرے، جد لباں تے رب بولے، اور جدا جگ دیوانہ ہے، اے جدا جگ پروانہ ہے، زہرا دا بابا ہے، حسنین دا نانا ہے، میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ ہے، سب سوہنیاں تو سونا۔ اگلا جملہ بڑے پیار والا، اگلا جملہ بڑی محبت والا، بڑے ذوق والا۔ کیوں آقا میں جانور گا ساری دنیا جان دیئے، کیوں آقا میں جانور گا ساری دنیا جان دیئے، میرے کملی والے توجہ، میرے کملی والے دا، میرے کملی والے دا اے چن وی دیوانہ ہے،
میرے کملی والے دا اے چن بھی دیوانہ اے سب سوہنیاں تو سونا گل مکن لگی ہے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آنا کون جناب ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ از زبانہ چل دیا نے جناب ابو بکر دے خلاف از زبانہ بکواس کر دیا نے جناب عمر دے خلاف آنا پتہ لگے تی چک دی مسجد اندر آن والے آ نبی پاک علیہ السلام نو منن والے آئے نے صحابہ نو منن والے آئے نے جملہ میں پڑھنا ہے نبی پاک علیہ السلام دے صحابہ نال پیار کرنے والا سینے دا دور لا کے سبحان اللہ کہے گا بو بکر عمر دی کی شان سناوا تینو بو بکر عمر دی کی شان سناوا تینو آقا دیاں قدماں وچ مدنی دیاں قدماں وچ دعا دا ٹھکانہ ہے انج نہ کرو جنہوں صحابہ نال پیار ہے ذرا بلند آواز نہ کہو سبحان اللہ آقا دیاں قدماں وچ مرشد دیاں قدماں وچ دعا دا ٹھکانہ ہے سب سوہنیاں تو سونا حسنین دا نانا ہے میرے آقا دیاں صفتاں پیا کر دا زمانہ ہے سب سوہنیاں تو سونا ماشاءاللہ اللہم زد فزد اج بڑے سست جے کنک دا اگر ریٹ کام ہے تو وہ دے ساڑھا تے کوئی گناہ نہیں نا سبحان اللہ کہندے جے نہ داد دیندے ہو بڑے کنجوسی نال اج بیٹھے ہو مثلا تساں ایک قسم چکی ہے بھی بلانا بھی تکے نال جے تے خدمت بھی تکے نال ہی کروانی جے کڈا سونا کلام صاحبزادہ سمیع الرحمان ربانی نے پڑھیا ہے تے تسی سبحان اللہ بھی انہوں نے تواڈے کولوں کئی واری ترلا کروا کے اخوائی ہے اللہ پاک تواڈی تشریف واقعی اینی بھی تھکاوٹ واڈیاں کر کے نہیں ہوندی جنی تسی محسوس کرن ہے جے واقعی تسی کنکاں سارا دن وڈیاں نے لیکن تھوڑا جہا اپنی موجودگی دا اپنی بیداری دا اپنے بیٹھن دا ثبوت دیو علاقہ بھر تو علماء اکرام اج دے پروگرام دی صدارت اسی مسجد دے امام و خطیب محترم جناب مولانا محمد امین صاحب حافظہ اللہ وہ فرما رہے ہیں بتی چک تو قاری محمد عمران یوسف صاحب تشریف لے کے آئے 28 چک تو مولانا بدر دین صاحب تشریف لے کر کے آئے ساڑھے پنڈ دے ڈاکٹر محمد اسلم صاحب وہ تشریف فرما نے مولانا عبید الرحمان نثار صاحب تشریف لے آئے اور میں قاری صاحب دے نال آئے مہمانہ نو بھی ویلکم کہنا